جو ہن مولوی ودتے آندن پتہ سارے نال کیا تھی تساں اتنے ودھے بیٹھے ہوئے اساں کو مانے تھی نے السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے بہنی برا ٹھیک ہو سو اللہ سکھ دے سارے بہنی براواں کو میں تہاڈا اپنا عامر خان تساں دے پے میرا یوٹیوب چینل عامر دیسی لائف۔ اج دی جڑی ویڈیو ہے نا بڑے مزیدار ویڈیو پوری دکھائے تو کو بڑا ہی مزہ آ جائے۔ تساں جان دو سو احمد رضا او ایک سید پیا ایتھے آیا ہے۔ ای پچھلی رات میں گیا ویڈیو بنائی میں کڈے داریاں گالی ہوندیاں سنداریاں ویڈیو بنایا اے ویڈیو تساں پوری دیکھو تے بڑے مزے دیاں گالی کریندا ہو تے بڑا ہی مزہ آندا کو دیکھن تے تساں دیکھو مزہ نہ آوے تے وال گال کرائے اے ویڈیو پوری دیکھو۔ اچھا دوستو پڑھایا ہن اے دیکھ مال پہ پڑھتے کھڑے نہ پڑھایا ہن توڑ تے تو کو مال پہ دکھانے ہے جل کے جل یار جلتی جل بڑا مزاقی مال پہ کیا اللہ دی قسم ہے بندے دی زندگی گزارن دا 84 اتائیاں دے جیتا ساڑا نہ لائی ویچ بتاؤں جیتا سارے ٹھران والے ودے ہوئے نوال بندہ چٹے کپڑے ہی نہیں پا سکتا جیتا بندہ سارے ٹھران والے ودے ہوئے نوتا بندہ گاڑی کو ٹاکی شاکی نہیں مار سکتا جنہوں نے ہی نہیں اپنے سارے ٹھران والے کیا بان جوڑتے رہا شریکہ دے سامنے تیری ناک دا اچھا کری دے شریکہ دے سامنے تیری ٹور شور تا بنی دی ذریف بندہ ٹینگنگ دا بنا دے رکھ دے تیری جتی شتی کو پالش مالش تا پلا دے رکھ دے شریک جو آکسی چلو سڑ سی دے سائی وہ جی میں تو سوا دے سڑے دے نا شریکاں کو اللہ دیا تے پاک فرمائے جڑے میرے یار دے دشمن آن دے نا میں رب دی ذات پاک والے انہاں کو سڑے نہ والا کی میں سڑے دے آوے فرمایا اڈو شانہ کو گھٹاونا لے آوے نے اڈو محمد یا شانہ کو ودھاونا لے آوے سبحان اللہ سبحان اللہ اللہ دیا تے پاک نے فرمایا میرے یار دے غلام ہے اور اتنا جڑا وہ پیو ہے ساری زندگی سڑداریا اللہ دیا تے پاک نے ہوں دے گھر دے وچ جڑا بال پیدا کیتا او بال ہوندا ہی پر غلام آمنہ دلا سبحان اللہ سبحان سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ جڑے دیوانہ بنا نا ان دے دل وچ آقا دی محبت آ گئی آقا دا حب آ گیا سرکار دا پیار آ گیا اپنے پیو ابو جہل کو میں تے کلمہ نبی دا پڑھ وہ کنا پیا پڑھے کلمہ اساں سردار ہیں ساری سرداری ٹھوک موس پوسی اساں گودے شودے ہیں ساری گداٹ موک ویسی اساں بڑے نواب ہیں رئیس ہیں ساری نواب کی رئیس ساری موقع دے وہ آگے تو ساری زندگی سڑدار ہے میں ہوں ساری زندگی نہیں سڑدا میں تا کلمہ محمد سبحان وہ تو ایویں کر اگر محمد دا کلمہ پڑھ دینا سارا ایک مطالبہ ہے محمد کو آکو سارا مطالبہ پورا کرن چ والا سا کلمہ پڑھ سنا گے کیا جنے محمد کو چلے ونجنا کو کوئی بڑا سارا جڑا پہاڑ کھڑے نا یہ پہاڑ دے تلے ایک ندی ہے سرے کے چ نالی ہے بھائی زبان چ پگو ہے تواڈے پادے آ دے واٹر ہے یہ جڑا پہاڑ دے تلے ایک واٹر پگو ندی کھڑی ہے نا یہ ندی دے پروں تے پہاڑ دے آدھے ایک درخت کھڑے محمد کو آکے درخت کو سدن اے پہاڑا علاقہ اے پہاڑ کو چریندا ہویا محمد دے قدمہ وچ آوے بل ایو آتے درخت جھک کے محمد کو سلام کریں سلام کرتے ول واپس اپنی جاتے ونجن بالکل توجہ نال پاتری کمانا نہ تھی وے پاتری کمانا نہ تھی وے کمانا سمجھتے نہیں یہ کس کو آدھن کمانا مرجاویں دیکھو نا بھئی اساں ایک مولوی ہوں وال تساں ٹھیک بیٹھے ہوندے اساں کترا ہے آونیو تو وال تساں کمڑی چھوڑی طبیعت وال بائی طرح پہ لگا دی ای جو ہن مولوی ودتے آندن پتہ سارے نال کیا تھی تساں اتنے ودھے بیٹھے ہوئے اساں کو مانے تھی نے اساں تو کو ڈھیک دیکھ کے خوش ہونے ذری تساں ہی سا کو ڈھیک دیکھ کے خوش تے کرو اساں جی میں تساں ابھاویں تساں اتنی سارے آئے بیٹھے ہوئے ایمان والی میرے ہاں دے نہیں وے پوندے میں ادم میں وگھے چ بندے ہوئے نا قلعے چ بندے ہوئے نا مربع چ بندے ہوئے نا اچھا تساں مربع چ بیٹھے ہو اساں والی ٹھر دے کھڑے ہونے اساں پھٹے تے ڈترے مولوی پے ہونے تواڈے بالکل کڈن لگ گئے تے کوئی خوش تے کرو جی میں اساں تو کو ڈھیک دیکھ تے خوش ہونے ہیں نا تساں ہی سا کو ڈھیک دیکھ تے خوش تے کرو اوے ٹھر دیاں کو اللہ ٹھریں دے تے اللہ سبحان کو اللہ سڑے دے ہن اتنا توجہ کرے اے پاتر کمانا نہ تھی آقا دی تے پاک دی خدمت ون گیا ابو جہل دا پوترا دے میں سایاں کول چلا گیا جلے کریم آقا دی پاک بارگاہ جیو سید ذات پاک جلے ریٹا فرمایا کرما میں کہ جی فرمایا اتنا منہ جھاکی ہوئے فرمایا اب بے آج شارتی ہو جائیں رکھی ہے چاہ او آدھے اگر صحیح میں چکرے سنوال کلمہ پڑھسوں آج دوالی میں کرو چاہ صحیح فرمایا بول کیا آکھنا چاہنے وہ کہ جرا پہاڑ دے آدھے جے وڈا سارا درخت کھڑے اگو پگو کھڑے ندی ہے کوئی اشارہ کرو ہے توارے دے ٹردا آوے زمین کو چرے دا آوے توارے کو لاوے جھک کے بل سلام کرے واپس اپنی جاتے بنیے پاتری
کمانا نہ تھی وے اور صحیح دا جملہ سنا ہے آقا دیات پاک نے فرمایا کرما ہونا کہ جی فرمایا میں ساڈا ہوں یا تو ساڈا سبحان اللہ سبحان اللہ میں ساڈا ہوں یا تو ساڈا نے وہاں کہ یا رسول اللہ میں کو پیوں وہاں کہ جنا نبی ہوں دے وہ اشارہ کرے چاول کو شاید رک دی کہیں نہیں ول نبی دے تابے بنتے ول پاویں دیے آقا دیات پاک فرمایا باقی سچی گال ہے ہر شے نبیاں دا آقا منی دے پر جے کو نبی بھیجا بیٹھا ہوندے نا خالی ہوئی جائے سبحان اور توجہ کرائے جڑا لفظ دینا پیا آقا دیات پاک نے فرمایا وانج ان درخت کو میرا سلام دے ہائے ہائے بندہ گھر بیٹھا ہوئے چولہانے دے بیٹھا ہوئے بارو دیرے تے بیٹھا ہوئے بننے چنے دے بیٹھا ہوئے وگے شگے بیٹھا ہوئے کلے وگے بیٹھا ہوئے تے کاکے چاچے چیئر میں دا سلام آوے بندہ کپڑے چ نہیں ماندا ایمان نال بندی دی پھو تیری تھی ویندی ہے بندہ دا ونی نے اڈن لگ ویندی اوے چاچے چیئر میں دا سلام میرے کول آ گئے جے دے کولو چیئر میں دا سلام آوے او پوری بستی چ نہیں ماندا تے جے دے کولو نبی حق سبحان اللہ سبحان اللہ نبی دا سلام آمنی اللہ دیات پاک فرمودے نبی سلام دیوان بھی جیندن پر جنن پینے بندے دیتے موت وقتاں دے اللہ دین تتوفاهم الملائکۃ الطیبین یقولون سلام سبحان اللہ سبحان حضرت اسرائیل علیہ السلام کو فرمیدے نا ہر دی روح قبض کرن وائن پر جنن میرے مومن بندے دی روح قبض کرن گیا کرنا ول چپ کر دینا کیا کر اللہ سے کیا آقا فرمایا یقولون سلام ول پہلے میرے بندے کو سلام دیتا کر جے دے کول دنیا دار دا سلام ونجے ہوں دی پھوت نہیں ماندی جے دے کول نبی دا سلام ونجے ہوں دا کیا مقام تے جے دے کول رب سبحان اللہ بابا موسیٰ علیہ السلام آپ ویندے پیان کوہ تور دوتے اللہ دیات پاک نے فرما موسیٰ سہیں جی سہیں فرما کلے ویندے پہ وے آپ فرما اللہ سہیں توڑے دے رہندہ پیندے بٹن چٹا لاوانا دا پیا اللہ فرما چلو آندہ دا میرے کلو اوے پہ ایک میرا سلام تے سنیہ دا دیتیا فرما کہندے کلو فرما پہاڑ ایک بندہ بیٹھے پہاڑ دے وچ ایک غار ایک بندہ بیٹھے 70 سال تھی کہ میری عبادت بیٹا کریں دے حکومن کے میرا سلام ہی دے چاہ سبحان اللہ حکومن کے میرا سلام ہی دے چاہ حکومت میں تیری 70 سال دی عبادت قبول نہیں کریں دے موسیٰ علیہ السلام سنیہ کیتا چا اللہ دی پاک بارگاہ وچ گھندے توڑ پہنچ گئے جلے توڑ پہنچتے پوچھنے معبد خانے وچ بیٹھائی عبادت خانے وچ بیٹھائی غار وچ بیٹھائی اللہ دی عبادت وچ مصروف ہے آپ جلے بار گیا انہوں کو فرمایا آپ فرمایا میں اللہ دا نبیاں نا میرا موسیٰ ایک لکا میرا کلیم ہے اللہ سے دا سنیہ چاہتی ودا تیرے کو لائے ہوں کہ جیا دے ہو چا آپ فرمایا اللہ سے پہ فرمائے دے وائن میرے بندے کو سلامی دے چا میرے بندے کو آقا تیری 70 سال دی عبادت قبول نہیں کرے گا او معبد خانے تو مسلح تو عبادت علی جاد اٹھا تے موسیٰ علیہ السلام دے سامنے خوش تھی دے موسیٰ صحیح انہاں کہ جی صحیح آپ فرمائے ہے دفعہ یا کال وال سنا میں آپ نے فرمایا بڑا اچھا سالہ بندہ ہے تو مجھے تیری عبادت قبول نہیں کرنا تو دے وال سنا میں آپ نے فرمایا اللہ دیات پاک پہ فرمائے دن وائن میرے بندے کو سلام دے چا ان کو آقا تیری 70 سال دی عبادت قبول نہیں کرے گا موسیٰ علیہ السلام کو آدھے ہی گالے چیچا سے ایک دفعہ وال سنا میں آپ نے فرمایا مڈو تیری میرا رب عبادت قبول نہیں کرنے تو آدھے ایک دفعہ وال سنا میں ای گال اچ کیڑی چاس ہے وہ کہ موسیٰ سے گال سنو ای گال اچ وال چاس نچان لگ گیا ٹپان لگ گیا خوشتی میں لگ گیا تمالا پامان لگ گیا ایڈا سونا جھمر مارن لگ گیا آپ نے فرمایا وہ اتنا بڑی جھمر خوشیاں دے انداز کیوں ہے وہ آگے وہ سونا پتہ ہے خوش کیوں پیاتی نہ وہ آگے کیوں پیاتی نہیں آپ فرمایا یار دا سنیہ دا اللہ سبحان اللہ یار دا سنیہ دا آگے بات جلے گی گال سونے نے آپ نے اللہ دی پاک بارگاہ چار کی دا اللہ جے دی مڈو عبادت قبول نہیں کرنا اون دے جے دی چاس سے اے دی چاس سے بھاویں تسا آخری تے عبادت قبول نہیں کرنا اون وال وال خوش بیٹا دی دے وہ گال وال بیٹا سن دے اللہ فرمایا تے کو سناون واسطے آدھا بیٹا اون دے کول اگلی گال پوچھی دے جی مدی دی چاس سے آپ نے فرمایا اوئے اے دسا اتنا خوش کیوں پیاتی نے وہ کہ موسیٰ سے گال سنو میرے کول اگر پوچھتے ہوئے نا وہ خوش کیوں پیاتی نا تسا کیا کہتے ہیں آپ فرمایا سنیہ کیا ہے وہ کہ سنیہ اللہ سے منڈو تیری عبادت قبول نہیں کرے گا آپ نے فرمایا چلو اے دسو تو سب کون ہی آپ فرمایا میں اللہ کا نبی ہوں آپ فرمایا میں کون آپ فرمایا تو اللہ سے دا بندہ ہے جڑا اللہ سے تے کو پسند ہی نہیں کرے گا آپ فرمایا چلو میں کو پسند نہیں کرے گا نا انہاں کے کہنا آپ فرمایا بھیج ہی دا آپ سبحان اللہ اور بھیج ہی دا آپ سنا کہ جی بھیجا آپ آپ نے فرمایا جلے اتنا کچھ آپ بھیجس چاہ تو بل دسو تسو کون آپ فرمایا نبی ہوں آپ فرمایا تو لقب کیا فرمایا کلیمہ آپ نے فرمایا میں تو سدے انہاں کے کہنا آپ فرمایا میرے ویچ کشایا آئی دا سبحان اللہ میرے ویچ کشایا آئی نا انہیں دعا کو آکے تسو میرے بوئے دیتے آئے کھڑے میں
یا تھوڑی پھوتے اج غریباں دے بوئے دے نبی آیا اللہ اللہ سبحان اللہ اپنے فرمایا اینا 4 سالہ بندہ تے پتہ نہیں تیری تار اڑی کتھوں پئی ہے اللہ ناراض تھی بیٹے تیرے